والصلاة والسلام على سيد الرسل وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أولي الصدق واليقين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. جنو اللہ تعالیٰ نے سلامت زبان دیتی ہے، نبی پاک سرکار دی بارگاہ وچ اویا درود و سلام دا نظرانہ پیش فرماؤ. والصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ. گونگے نو میں دعوت کوئی نہیں پہ دینا، جڑا بولن والا ہے انہوں دعوت دیتی ہے. مینوں پتہ لگ جاسی بھی گونگا جڑا بیٹھا ہے ہوندی تے مجبوری ہے، تے جڑا بولن والا ہے او بولتے اونچی آواز نال درود و سلام پڑھے گا. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین. وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. حمد و ثنا درود ختم الانبیاء له التحیت والثناء بعد. دعا ہے حق تعالی جل مجدہ الکریم مولا اج دی اس روحانی بابرکت محفل ایصال ثواب نو اپنی رحمت دی بارگاہ وچ قبول فرماوے. جس دا اہتمام اللہ دتا صاحب نے اپنے والد گرامی دے ایصال ثواب دی خاطر یعنی حاجی احمد علی صاحب مرحوم دے واسطے فرمایا حق تعالی جل شانہ مرحوم نو جوار رحمت عطا فرماوے، دی قبر نو ٹھنڈا فرمائے اور لواحقین نو صبر جمیل عطا فرماوے. تقریر شروع کرنے تو پہلوں ایک نکی جی عرض کرنا. دانات سمجھدار بندے بیٹھے ہو، کوئی پریں یا پنچایت لگی ہوئے نا، او دے وچ جڑے لوگ آن کے بیٹھ دے نے ایک گل کردا ہے تے باقی سارے توجہ نال اس دی گل نو سن دے نے تاکہ کسے نتیجے تک جا پہنچیے. تے جے وچ میرے ارگا کو کمڑا آن کے بہ جاوے، وہ گل ادھر کرن دیا ہوئے تے دوسرا ویکھدا ادھر نو پیا ہوئے تے جناب آدھی خسر خسر لگیا ہوئے تے سیانے بندے کہندے نے اینوں تے پریں چ بہن دا پتہ ہی کوئی نہیں.
ہن پریں جڑی بندی ہے او بندی ہے آدھے مسلماناں دے دنیاوی معاملات آپس وچ نزاع اختلاف اگر ہو جاندا ہے تے پریں بیٹھ کے تے انہاں دے جھگڑے نوں مٹاندی مکاندی ہے تے ان دے واسطے اے ادب تے احترام دا تقاضا ہے بھئی ایک بندہ گل کرے تے سارے اون دی سنن، مڑ دوجا گل کرے تے ساری او دی سنن۔ جے پرہیں دا اے ادب آداب ہے تے ذرا سوچو کہ اللہ رسول دے ذکر دا کی ادب آداب ہوئے گا۔ پرہیں وچ گل تے دنیا دی کرنی ہے تے جے دنیا دی گل بندہ کرے تے اس دے سنن دے آداب نے، اس مجلس دے بھی آداب نے۔ جے بندے نو انہاں آداب دا پتہ نہ ہووے تے لوکی کہیں دینے میاں ہے تے کمڑا بندہ ہے تے پتہ ہی کوئی نہیں بھئی بانا کیویں بندیاں وچ ان جی اگر اللہ تے او دے پاک رسول دا ذکر خیر شریف پہ ہوندا ہوئے تے اس ویلے بھی محفل وچ بہن دے کچھ آداب ہوندے نے، او آداب انہاں پرے نالوں بھی زیادہ فائدہ مند ہوندے نے۔ کی مطلب جے پرے وچ بیٹھا تے بندے راضی ہون گے یار اینوں پرے چ بان دا پتہ ہے، پرے والیاں دی گل سنی تے بندے راضی ہون گے، کیوں آکھے جی اے بندے نو سیاںا بندہ ہے، اینو پتہ ہے ادب آداب دا، پرے چ بھویں دا کیویں ہے، گل سنی دی کیویں ہے تے پھر نتیجہ کڈی دا کیویں، اینو پتہ ہے ادب آداب دا، بندے راضی ہو سن۔ تے جے رب رسول دے ذکر دی محفل شریف دے وچ بندہ بیٹھے ادب دے نال تے پھر رب رسول راضی ہوندے نے کہ ساڈے بندے نو ساڈی بارگاہ دے ادب آداب دا پتہ ہے۔ سمجھ آ رہی ہے گل دی؟ لہذا او ادب تے آداب جس ویلے بندہ ملحوظ خاطر رکھدا ہے تے پھر اس ویلے رب رسول راضی ہوندے نے۔ ہن جنہاں رب رسول راضی کرنا ہوے انہاں دا حق اے بندا ہے کہ او محفل شریف دے وچ او دے آداب دا خیال رکھدے ہویاں ادھر ادھر توجہ کرن دی بجائے پوری گل او سنو گے توجہ دے نال تے اللہ رسول دی گل جڑی سناواں گا انشاءاللہ العزیز او جناب نو فائدہ دے گی۔ تے جے اگر صرف جویں ساڈے ال کہہ دیندے نے بھائی ڈوڈے دی مکان آیا ہے، کی مطلب ہے منہ وکھان آیا ہے، جے کوئی اونج دا ہوے تے اونج دے بندے نال تے میری گل ہی کوئی نہیں، سیاںے بندے نال میری گل ہے، جھلے بندے نال تے گل کرن دا فائدہ ہی نہیں ہوندا۔ لہذا ہن امید ہے کہ تساں آداب دا خیال رکھو گے۔ جناب اوراں نوں میں جڑی گل سمجھانی ہے اس دا عنوان ہے عارضی گھر چھوڑ کے اصلی ٹھکانہ یاد کر۔ اے موضوع دا عنوان ہے، سادے تے جٹ بندے بیٹھے ہو تے بالکل سادے ہی انداز جناب نو سمجھاواں گا۔ یاد رکھو تقریراں کرن والے مختلف آوازاں والے تے گراں شراں والے تے انہاں دے طریقے مختلف ہوندے نے، لیکن سید الانبیاء پاک دا وارث سارے نہیں ہوندے۔ سمجھ آئی؟ کیوں؟ کیونکہ کئی تقریراں کرن والے ایسے ہوندے نے جنہاں دا مقصد ہی صرف پیسے کماؤنا، شہرت کماؤنا، بہتیاں تقریراں کر کے تے بہتی دنیا کماؤنی تے بہتی دنیا دی عزت شہرت حاصل کرنی۔ انج دے تقریراں کرن والے او نبی سرور دے وارث نہیں ہوندے، او شیطان دے وارث ہوندے نے۔ پچھلیاں قوماں دے وچ بنی اسرائیل یہودیاں عیسائیاں وچ انج دے بڑے گزرے نے تے اللہ تعالیٰ نے انہاں اُتے لعنتان فرما کے انہاں نوں جہنمی قرار دیتا ہے۔ نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دا سچا وارث تے جانشین او ہوندا ہے یا وارثاں دے در دا نوکر او ہوندا ہے جیڑا بندے نوں رب دے نیڑے کرن دا ارادہ لے کے آوے۔ سید عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا اللہ دا قرآن یا دین دا علم یا نبی دا فرمان او صرف دنیا حاصل کرنے دے مقصد دے نال سناؤں دا ہے او آدھا ٹھکانہ جہنم بچ بنا لگے۔ علم دین لینا تے دینا ان دے آستے لازم ہے کہ بندے دی نیت کی ہوئے میں آدھی بھی اصلاح کرنی ہے تے باقی جنہاں نو موقع ملے گا انہاں دی بھی اصلاح کرنی ہے تاکہ آخرت سور جاوے۔ ہون تقریر دا وہ موضوع جڑا جناب نو سناونا ہے
انج دی میری گل کوئی نہیں ہونی بھی میں ادھرلی چھڈا تے اودے نس جاواں تے ادھرلی چھڈا تے اودے نس جاواں انج دیاں تقریراں بیچارے او جڑے علمی یتیم ہوندے نے جنہاں کول علم کوئی نہیں ہوندا انہیں کدے ادھروں ٹوٹا لا لیا کدے ادھروں ٹوٹا لا لیا میں جناب نو ہکو ہی گل سمجھاونی ہے کی گل سمجھاونی ہے کہ دنیا اے بندے دا عارضی ٹھکانہ ہے تے آخرت اے بندے دا مستقل تے پکا ٹھکانہ ہے اللہ تعالی جل شانہ نے کئی جہان بنائے نے کئی جہان بندیاں دیاں روحاں پہلے رب تیار فرمائیاں جنہاں نو عالم ارواح آکھیا جاندا ہے اس جہان وچ اللہ کریم نے انسان دیاں روحاں نو رکھیا جدوں مولا کریم ارادہ فرمایا کہ انسان نو دنیا تے بھیجیے سیدنا آدم پاک علیہ السلام نو پیدا فرما کے او دے وچ رب سونے وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي فرمایا اساں ان دے وچ آدھی روح پھونکی جیسے روح اونا وچ آدم پاک وچ پائی آدم پاک زندہ ہو کے کھڑے ہوئے رب دا ذکر کر دیاں سجدے وچ جا ڈگے رب دی تعریف و تحمید کر دیاں اللہ تعالیٰ نے انہاں نو پہلا ٹھکانہ جڑا عطا فرمایا او جنت والا ٹھکانہ سی کیڑا ٹھکانہ بولو جنت والا ٹھکانہ لیکن مولا کریم پیدا کیوں کیتا سی اس واسطے کہ اسی دنیا وچ بھیجنا ہے زمین تے بھیجنا ہے انی جاعل فی الارض خلیفہ بناون تو بھی پہلے آدم پاک نو رب فرمایا سی فرشتیاں نو اے فرشتیوں میں آدھا نائب دھرتی آستے بنایا ہے دھرتی آستے نائب بناونا چاہنا تے فرشتیاں عرض کیتی مولا سونیا قالو اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ونحن نسبح بحمدک ونقدس لک مولا سونیا او دھرتی تے جاسی دنیا اچ جاسی اوتھے فتنے فساد پیدا کرسی لڑائیاں جھگڑے کرسی قتل و غارت کرسی لے انی مولا سونیا تے نحنو نسبحو اساں تیری تسبیح کرنیاں ونقدسو تیری پاکی دا بیان کرنیاں سونیا لہذا بہتر ایو یہ برانی دے اللہ تعالیٰ فرمایا قال انی اعلم ما لا تعلمون جو میں جاننا او تسی نہیں جان دے جی میریاں حکمتاں تے میرے راز نے میں بندہ پیدا پیا کرنا حضرت انسان نو پیدا کرنا ہے انہوں آدھا خلیفہ تے آدھا نائب بناونا ہے لہٰذا او نائب بنا کے اللہ تعالیٰ پہلا ٹھکانہ کیڑا دیتا جنت آلا بنایا کے آستے سی دنیا واسطے لیکن رکھیا پہلوں کتھے بولو بولو جیندے بیٹھے ہو بنایا ہے دنیا واسطے لیکن پہلا ٹھکانہ دیتا ہے کیڑا جنت آلا مولا سونیا جدو دنیا واسطے بنایا ہی تا بھیج ایکھاں سدھا دنیا تھے یہ جنت آلا چسکا کیوں لوایا ہی پہلے جنت چ رکھیا پھر کنک دے دانے دا بہانا تے آدم پاک نو بھیج دیتا دھرتی ہوتے مولا کریم دیاں حکمتاں بے شمار نے لیکن پہلی حکمت اے سی او جڑے فرشتیاں نے آکھیا سی نا مولا سونیا اے فتنہ فساد کرسی اے انج کرسی اے انج کرسی تو ران دے رب سونے جنت چ رکھ کے تے جنت دے وچ او جڑا دانا لیا کھا او دانا کھاون تو بعد ہن اللہ تعالیٰ نے ناراضگی دا اظہار فرمایا اے آدم تینوں جو روکیا سی ایس درخت دے نیڑے نہیں جانا من ہادہ شجرہ اے جڑا درخت کھڑوتا ہے کنو کالا ان دے نیڑے نہیں جانا ایک ہی کیتا نے اوشڑے عرض کردن پروردگارا اے میری خطا ہے
تو رب ہے یہ دے تو پہلے حضرت انسان دے آن تو پہلے اللہ کریم نے ایتھے جنہ نو حکومت دیتی سی انہاں جنہ دا وڈیرا تے بادشاہ سی عزازیل جنہوں ہون شیطان آکھیا جاندہ ہے انہاں بڑی تباہی لائی اس دنیا اتے رہ کے انہاں دا حال چونکہ فرشتے ویکھی کھڑے ہیں انہاں تاں آکھیا مولا جی میں اگے جنہ کیتی ہے اوہ انسان کر سن اللہ کریم نے دکھایا ان ادھر ویکھ چونکہ جن انہاں دا سردار سی شیطان ابلیس جڑا بنیا کدوں جدوں رب حکم دیتا کرو سجدہ آدم نو تے او جڑے شیطان کھڑوتا ریا فرشتے سجدے چلے گئے مولا پاک فرمایا میں جو آکھیا سی سجدہ کر تو کیوں نہیں کیتا اگوں آکڑتے دلیلاں دیوان لگ پیا آندہ ہے خلقتنی من نار مینو آگ وچوں بنایا ہی وخلقتہو من تین انو مٹی وچوں بنایا ہی پروردگارا آگ تا مٹی تو ہوندی چنگی ہے میں تا آدھے تو ماڑے نو سجدہ نہیں کردہ میں تا چنگے نو سجدہ کرساں اگو دلیلاں دین لگ پیا تے آکڑ گیا رب اسے آکڑ دی وجہ تو بھئی نا مرادہ ایک تا آکھے نہیں لگنا ہے تے اتوں الٹا سانو آکھنا ہے بھئی تو حکم ہی صحیح نہیں دیتا رب لعنت دا توق گاڑے چپایا تے شیطان چ بنایا ہن شیطان جن سی جن رب دی نافرمانی کیتی رب فرمایا ہوئے جی کیوں کیتا ہی اگوں آخدا ہے جی میں تا صحیح کیتا ہے تو حکم ہی صحیح نہیں دیتا اللہ تعالیٰ جنت چ رکھیا تے دانے دا بہانہ جیسے بڑیا فرمایا اے آدم تو کیوں کھادا ہی میں جو روکیا سی اگوں عرض کر دیں ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین مولا سونیا اسی آدھی جان تے ظلم کر بیٹھے ہیں جے تو معافی نہ دیتی تے اسی بڑا خسارہ پاون والے ہیں چ بن جاواں گے ماشاءاللہ سونیا جے تو معافی نہ دیتی تے اسی بڑے گھاٹے والے بن جاواں گے رب سونے بھی کھایا او فرشتیو ویکھو ایسی جنہ دا بھی سردار تے بادشاہ تے وڈیرا تسی آکھیا سی جنہ نو ویکھ کے بھئی جویں جنہ کیتا ہے اوویں حضرت انسان بھی کرسی لیکن ویکھے ساڈا نائب اساں کیسا بنایا ہے جو جن نو اساں حکم دیتا ہے یعنی شیطان نو حکم دیتا ہے سجدہ کر اس نہیں کیتا اساں پوچھیا کیوں نہیں کیتا او اگوں دلیلاں کڈ کے آ گیا ہے تے کہندا ہے بھئی تیرا حکم ہی یعنی کہ تیرا حکم ہی ٹھیک نہیں میں اگ چوں اے مٹی چوں کی مطلب اگ تے چنگی ہے مٹی نالوں لہذا تو چنگے نو ماڑے دے اگے جھکاونا ہے نا میں تا نہیں جھکدا تیرا حکم صحیح نہیں لیکن ویکھ میرے آدم نو اسی تا پیدا ہی دھرتی آجتے کیتا سی رکھیا جنت اچھے تے صرف درخت دے نیڑے جان تو روکیا سی ان دانا کھا لیا ہون حکم تے عمل تا نہیں ہویا لیکن جیسے پوچھا ہے آدم کی کیتا ہی تے اگوں آخدا ہے مولا سونے آئے جرم خطا ہے تا میری ہے مولا سونے بھولیاں تا میں بھولیاں ظلم کیتا اپنی جانتے تا میں کیتا تیری ذات تے پاک ہے بس تو معافی دینا ہے معافی دے چھڑ اس واقعے نو قرآن مجید بیان فرما کے پروردگار نے ایک لطیف جیا اشارہ فرمایا ہے امت مسلمہ وال کی فرمایا اے میرے بندے ہو بس ابلیس طرح آکڑنا نہیں غلطی کرن تو بعد خطا کھاون تو بعد دھوکہ کھانے تو بعد ابلیس طرح آکڑنا نہیں
آدم پاک طرح جیڑا ساڈی بارگاہ وچ جھک تے آکھے گا مولا سونیا تو معافی دین والا ہے معافی دے چھڈ او جرماں تو بعد جدوں معافی منگے گا اسی معافی دے دیاں گے اے جیڑا ٹھکانہ ابتدا والا جنت والا بنایا ہے نا اے جنت مستقل تے دائمی ٹھکانہ بنایا ہے اس کدی ختم نہیں ہونا اس دی کوئی انتہا نہیں اس کدی ضائع نہیں ہونا اس کدی فنا تے برباد نہیں ہونا اے ٹھکانہ مستقل ہے دنیا عارضی ٹھکانہ ہے خبردار اس عارضی ٹھکانے اتے رہ کے تے چوڑے نہیں ہونا اکڑنا نہیں تکبر نہیں کرنا غرور نہیں کرنا بھئی میں جو کچھ بن گیا پتہ نہیں کیٹی ایک بلاں بن گیا جو 4 روپیے آ گئے دنیا آ گئی مال آ گیا متاع آ گیا تھوڑی جی عزت مل گئی دنیا میں تھوڑی شہرت مل گئی جو کچھ بھی مل گیا ہے اے دے نال آکڑنا نہیں ابلیس جیسے دنیا وچ سی تے بڑا عاجز سی لیکن جویں رتبے عزت شہرت ملدی گئی فرشتیاں دا بھی سردار بن بیٹھا ہے ہون جدوں حکم دیتا ہے کر سجدہ تے اس ویلے آکڑ گیا ہے کیوں اینو دی عزت شہرت او سارا کچھ جڑا ملیا سی او اینو لے ڈوبیا ہے ساڈے حکم وال نہیں ویکھدا تے مٹی وال ویکھدا ہے فرمایا خبردار تسی ابلیس ورگا عمل نہ کریا جے یعنی کی مطلب ہے وہ دنیا وچ رہ کے تے دنیا دی چیزاں لے کے آکڑنا نہیں عجز تے انکساری آدم پاک والی کرنی ہے تہاڈا کام میں بخش دینا ہے میرا کام پانی پیا یا غوث العظم دستگیر زندہ ہن سونیا او مڈ والا ٹھکانہ جنت انسان دا بنیادی ٹھکانہ رب جڑا دتا سی حضرت انسان نو یعنی ساڈے جد کریم آدم پاک نو او کیڑا سی جنت والا رب بھیج دتا دنیا وچ تے اس دنیا نو عارضی قرار دے کے فرمایا ہون جڑا ساڈا تابعدار آدم پاک وانگ رہے گا اونا دی اولاد ہون دے لائق تے قابل بنے گا اس سے نوی اسی ٹھکانہ وہ جنت والا عطا فرماؤنا ہے جیڑا آدم پاک دی اولاد ہونے دے قابل نہیں رہے گا اسی انہوں جنت والا ٹھکانہ نہیں دینا پھر پکا مستقل تے دائمی ایک دوسرا ٹھکانہ رب بنایا ہے جس نو جہنم آکھیا جاتا ہے توجہ ہے دو ٹھکانے پکے نے جنہ کدی ختم نہیں ہونا تے رب سونے اونا دوواں ٹھکانیاں دیاں مثالاں دنیا وچ رکھ دتیاں نے ادھر ویکھ جتنے بھی دنیا وچ سکھ نے نا اے پروردگار نے جنت دیاں سکھاں دی مثال دتی ہے حقیقت وچ او زیادہ اعلی نے مثال دتی ہے تے جننے بھی دکھ تے تکلیفاں نے نا مصیبتاں تے پریشانیاں نے اے رب سونے نے مثال دتی ہے جہنم دے عذاباں دی بندہ عقل والا افلا یتدبرون افلا یتفکرون قرآن وچ جڑا حکم آیا ہے نا اس واسطے نہیں آیا کہ گٹر دے کیڑیاں اوتے سائنسدان ریسرچ شروع کر دیون او تدبر تفکر دا مطلب ہے رب العالمین دی دنیا تے مخلوق نو ویکھ کے خالق تک پہنچو حقیقت وچ ادھر دیکھ ترقی اس چیز کا نام نہیں ہے کہ بندہ طیارے بنا کے اڑنا شروع کر دے وہ ترقی اس شے وچ ہے کہ ساری کائنات دے خالق دا قرب مل جاوے جس لے او دا قرب مل گیا ساری مخلوق دی تابعدار بن جائے مولا روم سرکار آپ مثنوی شریف دے وچ ایک حکایت بیان کر دیں طویل ہے چونکہ میرا موضوع ادھر ہے تے میں او دے وچوں ایک چھوٹی حکایت دا ایک حصہ او جناب نو پیش کرنا محمود غزنوی ایک بادشاہ گزریا اسلام دا جڑا ہند بر صغیر دے علاقیاں دے وچوں بتاں نو توڑن والا سی بت شکن انہاں دا بت شکن انہاں دا لقب سی اے محمود غزنوی دا ایک غلام سی زر خرید غلام سی اگرچہ مورخین نے انہوں سید لکھیا لیکن حالات دا ماریا سی بیچارہ جدا نام سی ایاز جیسے لے چند دنہ دے وچی اے ایاز محمود دے اتنا قریب ہویا
کہ وزیر مشیرہ نو حسد پیدا ہو گیا. جدوں حسد پیدا ہویا تو انہاں وچوں ایک منہ پھٹیا بولیا اس آکھیا سائیں ساڈے بال بچے تیری نوکری وچ اسی آپ تیری نوکری وچ ساڈے پیو دادے تواڈے خاندان دیاں نوکریاں کردے مر گئے. اے کل دا لونڈا غلام جڑا آیا ہے اینو پھڑیا ہی تے اتا نیڑے چ کیتا ہی بھئی ہن ساڈی تے کوئی سندا ہی کوئی نہیں. گل لمبی ہے. آخری امتحان محمود نے لیا کہن لگیا میں امتحان لے لینا جیڑا کھرا اتریا جتنا میرا حبدار ہویا میں انہوں اتنا ہی آدھے قریب رکھاں گا. آخری والی گل پہ آؤنا محمود نو جیسے اے آخری امتحان لین لگیا تو اسے اعلان چکرایا ہو سکیا سارے وزیر مشیر تے میرے عاشق آ جاؤ میری جناب محل چ تے میں آج انعام دینا ہے توانو آدھی عاشقی دا. وہ سارے جیسے آ گئے انج تھاڑ سجیا سی او دے وچ ہیرے جواہرات پئے سن. محمود انج مٹھ بھری تے چھٹا جویں تسی بی دا یا اپنے دا دیندے ہو کھاد دا انج چھٹا چ دتا ہیرے جواہرات دا. ہن سارے کھڑوتے ہاتھ بن کے بھئی کدھرے اسی جویں کملی قوم بابے فرید دے بارگاہ دے وچ جا تے کوئی جنا سٹ دیندا ہے او مکھانے جائے تے مڑ قوم ہیٹھ تے ڈگدی ہے بھئی انج نہ ڈگی ہے متاں بے ادبی ہوے تے بادشاہ ناراض نہ ہو جاوے. ہیرے دی قدر دا تے پتہ سی. بادشاہ آکھیا بھائی جیڑا ہیرا جندے ہاتھ آ گیا اسے دا بس ایتی اجازت ملن دی دیر آئی. قوم تا ایٹھ ہوتے کوئی ادھر لے کول چھک کوئی ادھر لے کول کھو مروڑ کر کرا کے حتیٰ کہ جیسے سارے نے ہیرے چوگ لے تے نظر ماری نہ تے ایاز پیشاں کانڈ پچھے کھڑا. وہ کہنے لگے محمود ایاز وہ توں ہیرے نہیں چگے. حضور میں نو وہ ہیرے پسند ہی نہیں. فرمایا یار تو چنگا غلام ہے چنگا خدمت گزار ہے انج کر تخت دے اتے جننے ہیرے پے نے جیڑے تے مرضی ہاتھ رکھ دے میں تینوں دے دیاں گا. محمود نو ایاز کہن لگیا حضور ویکھ لویو متا میں ہاتھ رکھاں تسی دیو نا. فرمایا یار ساڈا وعدہ ہو گیا تو جیڑے ہیرے تے بھی ہاتھ رکھیں گا او تیرا. ایاز جدوں پکا لیا نا تے اسلے کہن لگیا پھر سلطان میں ہاتھ رکھن لگیا تے مینوں دے دینا جی. ایاز اپنا ہاتھ چایا تے محمود دے سر تے رکھ دیتا کہن لگیا مینوں تا آ ہیرا چاہیے. اچھا وہ ایاز جھلا کیوں بنے ہیں ہیرا لے فروخت کر آدھے مکان بنا کوٹھیاں بنا غلام خرید نوکر رکھ سارا کچھ کاروبار چلا سکھ مان مینوں لویں گا تے لوٹا چاہ تے میرے اگوں اگوں جتیاں چاہ تے سیدیاں کردہ پھریں گا کی پیا کرنا ہے چلیا اے والا کام نہ کر بلکہ اے والے ہیریاں دے وچوں کوئی قیمتی ہیرا پسند کر لے. ایاز کہن لگا سونیا مینوں ای چاہیے مینوں او نہیں چاہیے. کہن لگیا ایاز کیڑا گھاٹے دا سودا کیتا ہی. ایاز کہن لگیا سونیا مینوں اے دس بھئی اے ہیرے کندے نے. فرمایا میرے. اے تخت کندہ ہے. محمود کہن لگے میرا. اے تاج کندہ ہے. فرمایا میرا. اے بادشاہی کندی ہے. فرمایا میری. حضور اے سارا کچھ تواڈا ایک تو میرا تے اے سارا کچھ ہی. وہ جھلیا جڑا دنیا دے لالچاں وچ پے کے تے دنیا دیاں چیزاں دے اتے آکڑ گیا تے تکبر غرور کر کے تے اس اپنے آپ نو برباد کر لیا. لیکن یاد رکھ جڑا مولا کریم دا ہو جاندہ ہے پھر مولا سونا ہو جمیں ادھر ویکھ ساری کائنات یہ ہے تے خالق و مالک دی. تے جے کوئی فرید ورگا داتا حجویری ورگا میرے غوث العظم جیلانی ورگا اگر کوئی رب دا ہو جاندہ ہے تے پھر رب العالمین جل شانہ ہووی او دے نال محبت فرماؤندہ ہے. او انجی ہو جاندہ ہے جیدہ رب ہو گیا ساری خدائی اسے دی ہو جاندی ہے. وہ سونیاں اللہ تعالی جل شانہ اس ہی شہدہ تھاڑے کولو مطالبہ فرمایا ہے. ایو ہی تے نیابت تے خلافت نائب تے خلیفے دا حق ایو ہی ہے. او اے آکھے میرا کچھ بھی نہیں میں جدہ نائبہ سارا اسے دا. تا کر کے پروردگار فرمایا کل من علیہا فان. فرمایا ہر شے فانی ہے
وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فرمایا باقی رہن والی ذات صرف ذوالجلال والاکرام مولا کریم دیئے او سونیا اے دنیا فانی ادا ہر سکھ بھی عارضی سکھ بھی فانی یعنی کی مطلب ہے بندے تے جوانی آئی جوانی چند سال رہی 40-50 سال تو بعد بڑھے پا نالے نالے کمزوریاں آن لگ پئیاں حتیٰ کہ جوانی ختم ہو گئی بڑھے پا غالب آ گیا بندے نو رب العالمین دولت دیتی لیکن او بھی ہولے ہولے کر کے کھردی رہی جب ود دی بھی رہی ہوئے آخرکار موت آن دنال ساری دی ساری او کسے ہور دی بندہ خالی ہاتھی جاندہ ہے بھامیں وقت دا ذوالقرنین ہوئے او سونیا اے درویخ رب العالمین جل شانہ نے دنیا وچ جتنے سکھ بنائے نے دنیا ورگے او بھی عارضی نے نعمتاں جتنیاں دیتیاں نے او بھی عارضی نے تے جتنے دکھ تے تکلیفاں او دنیا وچ رکھیاں نے اے بھی عارضی نے جنہ بھی بیمار جنہ بھی تکلیف ہے چوے بندہ فوت ہویا تے دنیا دا دکھ ختم شور گھٹ رکھو آواز تھوڑا جائی کوشش کو مٹھی رکھو تاکہ انہوں نے سمجھ جڑی ہے نا وہ پوری آوے میں مٹھا تاں ہی بول رہا سا اگے تو سور تو تاں ہی گریز کر رہا سا بھی تاکہ گل سمجھ نہ آئی تو پھر فائدہ کوئی نہیں سورہ شوران دا توجہ ہے بیاں سن لے سو ادھر ویک سجنا پروردگار عالم جل شانہ دنیا دے سکھ تے دنیا دے دکھ دوواں نو عارضی بنایا مستقل تے دائمی دو ٹھکانے بنائے نے ایک جنت آلا ایک جہنم آلا جنت آلا ٹھکانہ رب العالمین جل شانہ نے وہ اپنے تابع داراں اپنے فرما برداراں آدم پاک دی اولاد ہومن دے حق داراں واسطے بنائے جڑے رب العالمین جل شانہ دے دشمن بنن گے رب دے نا فرمان بنن گے رب العالمین جل شانہ دیاں حکم عدولیاں کرن والے بنن گے او دے دین دے مخالفت کرن والے تے دین دے دشمن بنن گے او سونیا دوزخ دا ٹھکانہ پروردگار اونا واسطے بنایا اے درویخ نبی سرور نے فرمایا ابن ابی دنیا دی روایت حضور فرماؤ دے نے فرمایا جیسے لے جنتی جنت نو ٹر جاون گے جہنمی جہنم نو ٹر جاون گے اسے لے پروردگار موت نو دمبے دی شکل دے وچ سامنے ظاہر فرمائے گا تے فرمائے گا فرشتیاں نو انو چھری پھیرو تے ذبح کر دے وہ مخلوق نو دسیا جانا ہے خبردار اے موت آج ذبح کر دیتی گئی ہے آج تو بعد کسی نو موت نہیں ہونی لہذا ہون جڑا جنتی جنت والا ہے انہیں ہمیشہ ہمیشہ جنت چ رہنا ہے جڑا جہنم والا ہے انہیں ہمیشہ ہمیشہ جہنم چ رہنا ہے او سجنا اے درویخ ایک دنیا دا مکان میں مثال دینا تاکہ گل سمجھ آوے ایک بندہ ہے جنہیں اس تواڈے پنڈ دے وچ مکان بنایا ہے پنڈ دا کی نام سی بلا ہینو والا اچھا ماشاءاللہ ہینو والا چلو اللہ تعالیٰ انہوں دو داڑیاں چنگیاں دے وے بولو ذرا ذوق نال ادھر ویکھ ہن کوئی بندہ ایتھے پنڈ وچ مکان بنا لیندا مکان بنا کے تے اپنیاں ضرورتاں دے تحت عارضی طور تے شہر دے وچ کوئی کرائے تے مکان لے لیندا اے دسو بھئی جیڑا آدھا مکان ہے بناون تے سوارن تے سونا بناون والا کم او آدھے اصل مکان وچ کرسی یا جڑا کرائے تے لیا سو سارا خرچہ او دے تے کیتی جاسی انہوں پتہ ہے کرائے اللہ تے مالک جیسے آکے انہیں آکھنا چالو نکل پائی میں ہور بندہ بٹھاؤنا ہے تے سارے لگے لائے اتھے زایا جو لاؤنا ہے تے جو بناؤنا ہے تے جو سوارنا ہے انہیں اپنا سوارنا ہے کرائے اللہ تے جو کوئی بندہ میرے ارگا چوڑے جدہ بھی ہوئے بھئی جیڑا جناب مکان چوں آدھے مکان چوں اٹھے تے اگاں کرائے دا مکان لوے تے جیسے اگاں رہائش کر لئی ہن او سڑے ہاڑ لوے تے مگر مکانہ ہوتے پھیر تے بلڈوزر پھیر تے ساری ملیا میٹ چکرے تے آکھے بس ہن میں نو شہر والا مکان جو لب گیا ہے انہوں کسے سیانا کہنا
توجہ ہے؟ سیانا بندہ آکھے گا میاں وہ تو تیرے کول عارضی سی، یہ تیرے کولے آدھا سی جدے وچ تو ساری زندگی دنیا والی رہ سکدا سی، کیڈا جھلا ہے پرایا گھر ویکھ کے تے آدھا ڈھائی کھڑا ہے۔ ایویں گل ہے کہ نہیں؟ ہن ادھر ویکھ، جے کرائے والے دے پیچھوں آدھا مکان ڈھائی کھڑوتا ہوئے تے اینوں تو کوئی سیانا نہیں کہندا، تے اے دنیا عارضی ہے تے مستقل تے دائمی ٹھکانہ مومن دا رب جنت والا بنایا ہے۔ تے ہن کوئی بندہ یہو جہا بھی جھلا ہو سکدا ہے او جیڑا دنیا وچ رہ کے تے دنیا نو سوارن سجاون تے لگیا رہے تے بناون تے لگیا رہے تے آخرت والے نو ڈھائی جاوے تے برباد کیتی جاوے۔ ایمان نال دسیا اونوں بھی کسے سیانا کہنا؟ ادھر ویکھ سونیا، اساں اس دنیا نو ہی سارا کچھ سمجھ لیا ہے، یہ دنیا تیار دی ہے۔ سید الانبیاء علیہ التحیت و ثنا سرکار آپ مسجد نبوی شریف دے وچ آرام فرمانے، گرمی دا موسم ہے تے مسجد شریف دے وچ چٹائیاں کھجور دیاں پھڑیاں نال بنیاں ہویاں، اے جی میں بن بن کے پکھے بنے ہوندے نے، یا او مصلی جڑا قبرستان رکھن واسطے قبر وچ آپاں لے کے اونے او دے اوتے نماز پڑھنی تے گوارا نہیں کردے، حالانکہ سنت مصطفیٰ تے اونج دے ہی مصلی تے نماز پڑھنا وے۔ لیکن اساں اپنی سہولت آستے قلینہ نو پسند کیتا ہے، چٹائیاں نو پسند کیتا ہے، نرم چیزاں نو پسند کیتا ہے، اور سجنا او قبر دیاں مردیاں واسطے نبی دی سنت نو قبر دے مردیاں واسطے رکھ لیا ہے۔ لیکن ادھر ویکھ سید الانبیاء علیہ التحیت و ثنا سرکار او پھڑیاں دی چٹائی نال بنا کے مسجد نبوی شریف دے نمازیاں واسطے جڑی رکھی ہوئی سی، حضور گرمی دے موسم وچ آرام فرما رہے نے، دن دا قیلولہ فرما رہے نے، دن دا آرام فرما رہے نے، قمیض مبارک اتاری ہوئی، مسجد نبوی دی چٹائی اتے لیٹے ہوئے نے۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار تشریف لے آئے، جیسے لے فاروق آئے نبی سرور جیسے لے سجے پاسے نو پاسا پرتے آوے، حضور دی کنڈ مبارک دے اتے کھجور دیاں پھڑیاں دی چٹائی دے او جڑے وٹ بنے سن، اونا دے نشان سختی دی وجہ نال جسم دے اتے نشان بن گئے سن۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار ویکھے آئے تے ویکھ کے آپ سرکار رون لگ پے تے آپ بلند آواز مرد سن، یعنی کی مطلب ہے اچھی آواز والے سن، جیسے لے رون لگے نے آپ دیاں سسکیاں نال مسجد نبوی شریف گونجن لگ پئی، آواز پیدا ہو گئی، نبی سرور بیدار ہوئے، حضور نے اکھاں مبارک کھولیاں نے تے ویکھ کے فرماؤں دے نے اج میرے عمر نو کیڑی شے نے روا چھڑے آئے، جیسے لے نبی سرور نے پوچھے، فاروق اعظم عرض کر دینے سونیا میں ویکھیا قیصر روم نو بھی، میں ویکھیا کسرا فارس نو بھی، میں اونا دے محلات تے اونا دی آرائش اسائش نو بھی ویکھیا ہے، اونا دا بانا اٹھنا تے چلنا پھرنا تے سونا بینا او ویکھیا وے، سونیا نرم جتیاں پاون والے، قالینہ تے چلن والے، ریشمی بستر تے ریشمی لباس پاون والے، او قیصر و کسرا دے بادشاہ نے، میں رون تاں لگ پیاواں جو میں جیسے لے آیا جناب دے جسم مبارک دے اتے چٹائی دے نشانہ نو ویکھیا وے تے نشانات ویکھ کے میں پریشان ہویا، مولا سونے دی بارگاہ وچ سوچی پہ گیا پروردگارا، ایک پاسوں دشمنے جنوں ساریاں سہولتاں دتیاں نی، ایک پاسوں کائنات وچوں سب تو زیادہ محبوب ہے، جڑا چٹائی تے آرام فرما رہے نے، سونیا او دشمنے تے دشمن سہولتاں مان رہا وے، اے محبوب ہے تے اے محبوب مشکل مشقت برداشت فرما رہے نے، میں تاں رون لگ پیا وا مولا سونے دے فیصلے آتے، نبی سرور فرماؤں دے نے فرمایا اے فاروق خبردار
رب العالمین جل شانہ نے مومناں واسطے ساڈے واسطے آخرت دے وچ ساریاں نعمتاں سہولتاں رکھیاں نے الدنیا سجن المؤمن فرمایا مومن واسطے دنیا قید خانہ و جنت للکافر فرمایا کافر واسطے جنت سونے نے فرمایا اے عمر ایتھے کافر سکھ مانن گے اسی جنت سکھ مانن اسی دنیا دے طلبگار نہیں نبی سرور صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے دنیا دے طلبگار نہیں بنایا میں موٹا جیا ایک ضابطہ بیان کر دینا آج کل نویاں تعلیمہ جڑی جنہ دے قوم عاشق بنی ہے نا جنہ دے نشاب انگریز بنا کے ٹور دینے اس تعلیم یعنی سکول آلی تے قرآن و حدیث آلی تعلیم دے وچ ایک موٹا جیا فرق ہے تے میں دنیا کائنات نو چیلنج کر کے گل پیا کرنا کوئی میں آدھے گھر تے حجرے چ لوگ تے نہیں بیٹھا ادھر ویکھ موٹا جیا فرق کیے قرآن و حدیث دی تعلیم وچ کدھرے بھی دنیا دی تعریف کوئی نہیں وکھا سکتا تے سکول وچ آخرت دی تعریف تے دنیا دی مذمت کوئی نہیں وکھا سکتا جنہوں کہیں دیو نا جی یہ علم دنیا کے لیے ہے یہ دنیا کا علم ہے یہ دین کا علم ہے وہ جھلیا علم ہوندہ ہے ہمیشہ ہر علم اپنے عمل کا مطالبہ کرتا ہے اگر علم آئے گا تو عمل بھی آئے گا مثال دے طور تے بندے نو نماز پڑھن دا پتہ کوئی نہیں تے نماز نہیں پڑھ سکے گا علم آونا ہے کہ ہون نماز دا عمل بھی آونا ہے ہر علم اپنے عمل کا مطالبہ کرتا ہے ادھر دیکھ اگر علم ہو دین رسول والا عمل بھی رسول اللہ کے اسوہ حسنہ کہا جاتا ہے لیکن اگر علم ہوئے کافران تے انگریزاں دا بنایا ہویا کہ پھر قوم دا کردار بھی کافران تے انگریزاں ورگا بن جانتا ہے پھر انہاں دا عمل سنت مصطفیٰ والا نہیں بن سکتا سمجھ آئی گل دی اساں تائیں تے قوم نو آکھنے ہو واپس آؤ جھلیو جنوں تساں بیکار تے نکما سمجھ کے پیچھے چا کیتا ہے تے ترقی لین دے چکراں وچ کافراں دے علم ال ٹر گئے ہو قوم دی بربادی دا سبب اصل اے علم ہے نبی سرور صلی اللہ علیہ وسلم 13 سال مکہ شریف والے تے 2 سال ابتدائی مدینہ شریف والے 15 سال صرف تعلیم دیتی ہے تے جدوں علم دے نال عمل آ گیا ہے تعلیم نال ذہن سازی ہوئی کردار اسلام والا بن گیا اسلام دے جانشار پیدا ہو گئے ہون پہلی بار بدر دی جنگ لڑی ہے کیوں فرمایا جتنی دیر تک تعلیم نہ آوے ذہن نہیں بنتا ذہن نہ بنے تے بندے دا کردار نہیں بنتا جدوں کردار نہ بنے تے پھر او اسلام واسطے یا اپنے مقصد واسطے لڑ نہیں سکتا لڑے گا اسے لئی جس لے تعلیم اس دا ذہن بنائے گی تے ذہن بنن تو بعد عمل تے کردار آئے گا فرمایا پہلوں 15 سال اسلام دا ذہن بناؤن آستے اسلام دی تعلیم دیتی ہے پھر جہاد آیا ہے نبی سرور ساڈی اس امت دے خاص طور تے علماء تے رہبرانوں اپنے وارثین تے جانشینانوں اس سبق سکھایا ہے خبردار اگر دین پھیلانا چاہتے ہو لوگوں کو دین پر لانا چاہتے ہو تو میری تعلیم پھیلاؤ اس تعلیم سے اسلام پھیلا ہے لوگ کی کہیں دینے کوئی کہندہ ہے جی اسلام تلوار سے پھیلا ہے کوئی کہندہ ہے اسلام تو اخلاق سے پھیلا ہے وہ تساں دو میں ہی سوچو نہ اخلاق نال نہ تلوار نال وہ تلوار تے اخلاق تے دو طریقے نے در اصل اسلام اپنی تعلیمات سے پھیلتا ہے اخلاق سے بھی تعلیم پھیلتی ہے تلوار سے بھی تعلیم
ادھر ویکھ سونیا نبی سرور صلی اللہ علیہ وسلم تعلیم تربیت کیویں اپنے صحابہ دی فرما رہے نے. عمر پاک عرض کردے نے سونیا تواڈے جسم تے نشان پے گئے نے تاں پیا رونا. فرمایا عمر نہ رو، رب العالمین جل شانہ نے دنیا کافراں واسطے جنت بنائی ہے، ساڈے واسطے آخرت والی مستقل تے دائمی جنت بنائی ہے، اساں اوتھے دے سکھ مانا گے. تاں کر کے ادھر ویکھ نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم آپ تشریف لے جا رہے نے. المعجم الاوسط امام طبرانی دی حدیث مبارکہ مانن پیش پہ کرنا وا. نبی سرور صلی اللہ علیہ وسلم دا گزر ہویا صحابہ نال نے. مدینے شریف دے باہر اروڑی لگی پئی سی، حضور دا گزر ہویا اروڑی تے نظر پئی ایک بکری دا، بکری سومن والی جڑی وقت تو پہلے پھل سٹ دے وے، مردہ پھل سٹ دے وے، اونوں اپنے پنجابی وچ کہندے نے بکری ترو پئی. انج بکری وقت تو پہلے اپنا کچا بچہ سٹ دیتا وے. او مردہ بچے نو جناب مدینے دے کسے بکری دے مالک نے چکیا اروڑی تے سٹ دیتا ہے. ہن او بکری دا کچا بچہ مردہ پیاسی اروڑی تے. تینوں پتہ ہے اروڑی دے اوتے پہ کاں کتے کیڑے ہر ایک شے چمبڑ جاندی ہے. نبی سرور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا آپ کھڑے ہو گئے، حضور دے صحابہ بھی کھڑے ہو گئے. حضور ادھر ویکھن لگ پے، صحابہ نبی دیاں نگاہاں نو ویکھیا وے تے نال نگاہاں دی پیروکاری کردیاں ویکھن لگ پے. حضور نے سوال فرمایا، فرمایا اے صحابہ اے بکری دا کچا مردہ بچہ جڑا اروڑی تے سٹیا پیا وے، کیا اس دے مالک دی نظر وچ کوئی قیمت ہے وے؟ عرض کر دین حضور جے قدر و قیمت ہوندی تے اروڑی تے کیوں ہوندا؟ ایتھے نکمیاں اوتریاں تے بے قدریاں چیزاں نوں ہی سٹیا جاندا ہے. سونیا کوئی قدر و قیمت نہیں. فرمایا مینوں قسم ہے اس پروردگار دی جدے قبضہ قدرت وچ میری میں محمد دی جان ہے. اے میرے صحابہ رب دی نگاہ قدرت دے اندر اگر دنیا دی اتنی قدر بھی ہوندی رب کافراں نوں کدی نہ دیندا، صرف اپنے تابعداراں نوں عطا فرماوندا. رب دی نگاہ دے اندر، نگاہ قدرت دے اندر دنیا دی اس نالوں بھی ذلیل قدر ہے، اس نالوں بھی دنیا حقیر ہے. تاں کر کے اللہ دے اولیاء کاملین جڑے نبی دی تعلیمات لے کے اپنا عقیدہ ایمان بناون والے سن، انہاں ولیاں دا سلطان باخو سلطان فرماوندا ہے دنیا ڈھونڈن کتے ایویں در در پھران حیرانی ہو ہڈی اتے ہوڑ تیناں دا ہڈی اتے ہوڑ تیناں دا اینا لڑدیاں عمری گوانی ہوں عقلی تے کوتا ہے سمجھ نہ جانا پیون لونا پانی ذکری ربے دے باہو باجھو ذکری ربے دے باہو سبھو کوڑی رام کہانی وقت تھوڑا ہے ناریاں والا وقت بھی مینوں دے اجے تہاڈی مہربانی ہے. در ویکھ سونیا سید الانبیاء پاک
انج تربیت فرمائی، انج تعلیم فرمائی اپنے اصحاب پاک دی۔ آکھو تے ایک حدیث مبارک سناواں جدے وچ اپنی اہل بیت دی تربیت فرما رہے نے۔ ہائے ہائے ہائے، میں جس دن دی حدیث مبارک پڑھی ہے میں آکھا سونیا موت آوندیاں تک تے نہیں بھولے گی انشاءاللہ الرحمن۔ المعجم الاوسط امام طبرانی دی حدیث مبارکہ پہلی جلد 68 نمبر حدیث مبارک ہے، پہلے راوی دیاں روایتاں دا بیان ہے تے آپ سرکار حدیث مبارک بیان فرماؤندے نے۔ عن ابی ہریرہ ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قال یا بنی ہاشم یا بنی عبد المطلب یا صفیہ عمت رسول اللہ و یا فاطمہ بنت محمد لا اعرفن ما جاء الناس غدا يحملون الآخرة وجئتم تحملون الدنيا إنما أوليائي منكم يوم القيامة المتقون إنما مثلي فيكم كمثل رجل يستنصح في قومه أتاهم فقال يا قوم أتيتم غشيتم وصباحاه أنا النذير والموت المغير والساعة الموت او کما قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم۔ میرے پاک نبی سرور صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے او میرے دادے ہاشم دی اولاد، اپنے خاندان والے نو بلا رہے ہیں، او میرے دادے ہاشم دی اولاد، اے میرے دادے عبد المطلب دی اولاد۔ اے درویخو سونیاں اج دے دور وچ سید صرف او کوئی ہے جیڑا ہاشمی مطلبی ہوندے، ہاشمی مطلبی ہوندہ انہوں پناہی رکھ تاکہ میں گرم ہویا جی میں گرم ہوں گا میں قوم گرمے گی انشاءاللہ۔ بولو اے جنہاں نو رب زبان دیتی ہے رب دا ذکر بلند کرنا آستے آکھو سبحان اللہ۔ ادھر ویکھو سونیا سید الانبیاء پاک فرمایا ہے او میرے دادے ہاشم دی اولاد، او میرے دادے عبد المطلب دی اولاد، یا صفیہ تو عمت رسول اللہ، اے صفیہ پاک نبی پاک دی پھپھی پاک، وَيَا فاطمہ بنت محمد، اے فاطمہ بنت محمد خبردار لا اعرفن معرفت تو ہے اذا مانا ہوندہ ہے پہچان، لا نفی آلا فرمایا لا اعرفن میں نہیں جے سیاننا، نہیں جے پہچاننا، نہیں سیانا گا۔ سونیا کنہ نو نہیں سیاننا، فرمایا ما جاء الناس غدا يحملون الآخرہ، فرمایا میری امت دے باقی لوگ او آخرت کما کے لے آون، یعنی نامہ عمل نیکیاں نال بھر کے لے آون، اپنی آخرت کما کے لے آون۔ وجئتم تحملون الدنیا، اے میری بیٹی، اے میری پھپھی، اے میرے خاندان والے ہو، میری امت دے لوگ آخرت کما کے لے آون۔ وجئتم تحملون الدنیا، تسی دنیا والے ہٹ کے لے آو، میں نہیں جے سیاننا۔ حدیث صحیح نہ ہوئے تو میں مجرم، حدیث صحیح نہ ہوئے تو میں مجرم۔ بزرگا بے جا میں نے حدیث رسول سناؤں دے، تیرے پیسے دی لوڑ نہیں، اساں اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال ونڈن آلے ہیں، منگن آلے نہیں۔ سانو رب العالمین دستے عطا فرمایا ہے، اساں وہ بھیکاری نہیں جڑے دین دے نام تے بھیک مانگ دے پھر دے ہون۔ اساں مولا تعالیٰ دی رحمت دے نال فقر و فاقے برداشت کر سکنے ہیں، لیکن لوکاں دے بوئے اتے پنن گوارا نہیں کر دے۔ میں اپنے درساس تے کدی چندہ نہیں کیتا، مولا سونے دے فضل نالے گواہ بیٹھے نے میرے کولے۔ میں کدی اپنے مریداں نو بھی نہیں آکھیا کہ تسی آن کے چندہ دے جاؤ، وہ جنہیں نیکی لینی آپ پہ آ جاوے، نیکی شامل ہوئے، جنہیں نہیں لینی ٹھیک ہے بھائی موجہ مارو۔ وہ دی وجہ کیونکہ ایسا چٹیاں نگیاں تے سیدھیاں سچیاں گلاں کرنیاں ہوندیاں دین دیاں، تے کوئی اے نہ آکھے لائے مولی صاحب میرے کول ہاڑی اچ تا گٹا دانیاں دا لے گیا تو ہن میرے خلاف پہ بولنے۔ اساں آکھیا بھائی دانے آدھے گھر رکھ، ساڈے کول لائے دین حق جڑا ہے وے۔ ادھر ویک سونیا نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا حدیث پاک دے مجموعے دے وچ حدیث ہے، لیکن اے تقریر وچ نہیں سنائی جاوے گی۔ کیوں؟ مولیاں دا مزاج ہے، اساں پیراں دے آستانیاں تے آونا ہے یا پیراں دے مریداں کولے آونا ہے۔
ایتھے آؤن گے تے تاں جے اوتھے آؤن گے تے تاں انہاں نوں خیال ہونا کوئی گل پیر دے خلاف نہ جاوے، نہیں تے مریداں پیسہ نہیں دینا، مرید لڑ پین گے، پیر وی ناراض ہو گئے تے اگلی واری انہاں تقریر تے نہیں سدنا، تے جے پیر نہ سدیا تے مرید بھی نہیں سدنا۔ وہ تاں کر کے ممبراں دے اوتے یہ حدیث مبارک اس طرح دی احادیث مبارکہ تے قرآن کریم دی او آیات بینات جنہ وچ اساں سیداں دے واسطے رب دے خوف دا سبب رب العالمین رکھیا، او آیات بینات دی تعلیمات دینا مولی گوارا ہی نہیں کرن گے۔ میں ہنے آیت مبارک سناؤں نا، آیت تطہیر سارے سناؤں دے، لیکن آیت تطہیر دا ابتدائی حصہ کوئی نہیں سناؤں دا۔ معنوی طور تے ابتدائی حصہ کیے اللہ تعالی جل شانہ فرمایا یا نساء النبی من یأت منکن بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ یسیرا۔ 21ویں پارے دی آخری آیت مبارکہ رب العالمین فرمایا او نبی پاک نال نسبت رکھن والیاں بیبیاں خبردار جے تواڈے وچوں کسے نے واضح طور تے کوئی نافرمانی دا کم کیتا یودا بفاحشۃ مبینہ، واضح طور تے کوئی نافرمانی دا کم کیتا، آپ فرماوندا ہے پروردگار عالم جل شانہ یضاعف لها العذاب ضعفین، فرمایا دوسریاں دے مقابلے وچ تانوں 2 گنا عذاب دتا جانا۔ کی مطلب ہے؟ اگر پوری امت دیاں عورتاں مراد ہون، نبی پاک دی نسبت والی امت دیاں عورتاں مراد ہون تے معنی کی بنے گا؟ اے امت رسول دیاں عورتاں جے تساں کوئی نافرمانی تے بدکاری دا جے کم کر لیا نا تے جتنا پچھلیاں بدکارا عورتاں پہلے ادیان والیاں عورتاں قوم بنی اسرائیل دیاں یا باقی امتاں دیاں عورتاں بدکاراں نو سزا ملنی سی، تانوں او دے مقابلے وچ 2 گنا ملنی ہے۔ اگر اس معنی وچ کچھ تخصیص لے آندی جاوے یعنی حضور دی اہل بیت دیاں عورتاں مراد نے تے پھر کی معنی بنے گا؟ امت دے مقابلے وچ دوسریاں امتاں نالوں اس امت دیاں عورتاں نو بدکاری دے بدلے زیادہ عذاب 2 گنا، لیکن اگر اس امت دے وچوں آل دیاں عورتاں کڈ لیاں جان حکم واسطے پھر کی معنی بنے گا؟ او میری امت دی کسے عورت بدکاری کیتی تے جتنا عذاب اونوں ملنا ہے او سیدہ تانوں اندے تو 2 گنا عذاب ملنا ہے۔ دگنے عذاب دا سن کے رب دا ڈر پیدا نہ ہوئے اساں سیداں وچ، جتھے دویاں نو 100 لیٹر پینا ہے اوتھے پیراں نو 200 پینا شروع ہو جاوے تے پیراں تے آکھنا ہے پناہ خدا دی بھائی نیڑے نہیں لگ دے انج دی رب دی نافرمانی دے۔ لیکن ایتھے تھندے میٹھے لا کے پیسے کماؤن والے مولوی پھردے نے جڑے آوندے نے تے آن کے تھندا میٹھا لایا تے او شاہ جی او جنت تواڈے گھر دی، دین تواڈے گھر دا، سارا کچھ تواڈے گھر دا، جو مرضی کیتی جا تیریاں موجاں نے، بھاویں تو داڑھی نہیں رکھی تاں وی تیرا احترام ہے، بھاویں تو جناب نماز نہیں پڑھنا ہے تاں وی تیری عزت ہے، بھاویں تو جناب قرآن پاک دے خلاف عمل کیتی کھڑوتا ہے، احکام نصوص قطعیہ تو ثابت ہونے والے انہاں احکام دا انکار کیتی کھڑوتا ہے، اے تاں وی نسبت ویکھ کے تے ہاں سید نو سلام ہے صحیح۔ او جھلیا سید نو عزت ملی ہے رسول دی وجہ نال تے رسول اللہ نو رب بھیجیا دین دینے واسطے، جیڑا نانے دے دین دے نال نہیں کھڑوتا اوے پاک حسین دسیا ہے اساں نانے دے دین نال کھڑے ہاں تے عزت انہاں نو تے قدر انہاں دی بنی ہے۔ پاک حسن دسیا ہے نانے دی دین تو ساڈیاں عزتاں مال جان ہر شے قربان ہے، حکومتاں بادشاہیاں وی اساں چھڈن واسطے تیار ہیں، لیکن نانے دے دین دا بھلا تے خیر خائی ہونی چاہیے۔ او حسن حسین نے دسیا ہے رسول اللہ دا دوترا ہومن دے لائق ہوئی ہے جڑا نانے نال وفا کردا ہے، جڑا نانے دا بے وفا ہے خبردار اور رسول اللہ دی نسبت نال احترام دا حق نہیں رکھدا، وہ اپنی نسبت نو خود ختم کیتی کھڑا ہے۔ حدیث رسول نبی سرور نے فرمایا لا اعرفن ما جاء الناس غدا يحملون الاخرہ، فرمایا میں نہیں جیسی آننا ہرگز بھی ایسے لوگاں نو باقی لوگ میری آخرت واسطے امت دے لوگ آخرت واسطے نیکیاں کما کے لے آون، او سیدو او ہاشمیو او مطالبیو او نبی پاک دی پھپھی پاک تے فاطمہ پاک دی اولاد پاک
حضور دیاں بیٹیاں تے 4 سن، لیکن فاطمہ پاک دا ذکر کیوں فرمایا ہے؟ کیونکہ حضور دا نسب سیدہ پاک چو جاری ہونا سی۔ میں جس دن دی حدیث مبارک پڑھی ہے اس دن مینوں انجی لگیا جی میں رسول اکرم مینوں فرما رہے ہیں۔ اساں سیداں واسطے اے فرمان رسول نبی سرور نے نعمت چھوڑیا ہے تاکہ جیسے اسی دنیا دے کتے بنن لگیے رسول اللہ دا فرمان آوے سانو سیدھے راہ تے لا دے۔ نبی سرور نے فرمایا ہے انما اولیائی منکم یوم القیامت المتقون، فرمایا قیامت دے دیار میرے اولیاء ولی دی جمع ولی دا معنی ہوندا ہے سجن، دوست، یار، مددگار، والی، وارث اقرب۔ سمجھ آئیے گل دی؟ حضور فرمایا میرا والی، میرا وارث، میرا سجن، میرا مددگار، میرا یار یہ قیامت والے دیاڑ جڑا متقی تے پرہیزگار ہوئے گا۔ جڑا متقی پرہیزگار نہیں، میں محمد دا نہ والی وارث، نہ سجن قریبی، نہ یار مددگار، او دا میرے نال کوئی تعلق نہیں۔ جڑا اللہ تعالیٰ تو ڈر اختیار نہیں کردا اور سونیاں حضور فرمایا میری مثال ایویں ہی ہے جویں کوئی بندہ آدھی قوم وچ آوے تے ستیاں نو جگاون واسطے آکھے اوئے اٹھو جاگو کیوں ستے مردے پے جے، ویکھو تے صحیح حال کی ہو گیا ہے اپنا۔ اس حال وچ کہ او دعا کرے مولا سونیاں کاش میری قوم دی اکھ غفلت والی نیندر تو اکھڑ جاوے، کاش کہ اے ظلمت تے تاریکی ہٹ جاوے تے صبح سویرا ہو جاوے تاکہ اے قوم بیدار ہوئے اور اللہ رسول دی اطاعت گزار بن جائے۔ فرمایا خبردار انا النذیر، میں ڈر سنانے والا ہوں، والموت المغیر، موت کا وقت مقرر ہے، والساعۃ الموعد، قیامت آنے والی ہے۔ اچھا دنیا تو سوا سوچیا ہی کوئی نہیں، وہ جھلیا ٹھکانہ اصل تا آخرت آلہ ہے۔ یہ دنیا والا ٹھکانہ تے عارضی ہے۔ یہ تو جی میں کوئی جاندیاں پیاں سفر کردیاں تھوڑی دیر تھک جاندہ ہے یا رک جاندہ ہے تے دوبارہ اپنے سفر نو جاری رکھ دائے تے پھر اس سے منزل تو اٹھیا تے ٹور پیا۔ ہن ادھر ویکھیا مسافر خانے جڑے بنے ہوندے نے، کدی اے وی ویکھیا جے بھئی سڑک دے کنارے دے اوتے لوکاں نے اس واسطے جھگیاں پا لئیاں ہون بھئی اسی جانا تا ہے بہاول نگر، لیکن ہن پہنچ گئے ہیں مکلوڈ گنج، چلو ایتھے جھگیاں پا تے بہ جانے ہیں، بہاول نگر مڑ نہیں جاندے۔ وہ آدھی کدی منزل تے پہنچ سکدے نہیں، جڑے راہ وچ جھگیاں پا تے بہ جاندے او منزل تے نہیں پہنچ سکدے۔ او سجنا ادھر ویکھ، دنیا دا تو مکان بناونا ہوے جدے وچ چند سال دی زندگی گزارنی ہے تے سوکھا جیا بن جاندا ہے۔ پہلے زمین خرید، پھر اٹھاں لیا، پھر سیمنٹ لیا، پھر جناب لیا ریتے لیا، مستری لب، مزدور لب، محنت کر، مشقت کر، پیسہ کما لیا، او سارا دے لا کے آخر کئی عرصے تو بعد جا مکان بندا ہے تے پھر او دی چھت تھلے جا بیٹھنا ہے۔ تے جے اے مکان ایڈا مہنگا تے ایڈا قیمتی ہے، ایس دور وچ کئی سیانے لوگ کہندے نے یار چنگے رہ گئے ساں بھلے دور وچ مکان بنا لین، ہن تو مکان بنایا ہی نہیں جاندا، مہنگائی اینی ہو گئی ہے۔ تے جے اے دنیا دا مکان ایڈا مہنگا ہے تے تیرا کی خیال ہے جنت والا ہی سستا ہے؟ وہ یہ مفت وچ پیا ہے؟ وہ جے اس گھر وچ رہنا ہوے تے ایتھے دیاں سہولتاں بناوندیاں او زندگی لگ جاندی ہے تے آکھے چلو یار ساڈے نہیں تے اولاد دے کم پیا ہوسی۔ تے اللہ دے بندیا او جے آخرت تے جنت دا مکان لینا ہوے تے او کوئی سستا جیا مل جانا ہے۔ آخری حکایت مولا روم دی تے گل سمجھا کے میں جناب کولو اجازت چاہنا، موڑ اپاں جویں جناب دا ذوق ہوے، اگر خطاب ہونا ہے تے خطاب فرمایو، اگر ختم شریف پڑھنا ہے تے تاں جویں جناب دا ذوق ہوے۔ توجہ ہے تے بولو، گل سن لئی سو۔ مثنوی رومی اچ مولا روم فرماؤں دن فرمایا ہارون الرشید زبیدہ خاتون دے نال خلیفہ سی عباسی، حضرت عباس نبی دے چاچے دی اولاد سی، بنو ہاشم دے وچوں سی، ہاشمی مطلبی سی، حضور دے خاندان والا۔ اور ادھر ویکھ حضرت عباس تے انہاں دی
گھر والی پاک تے انہاں دی اولاد نو نبی سرور نے گود وچ بٹھا کے جویں حسنین کریمین نو گود وچ بٹھایا ہے، ایک پاسے علی پاک دوسرے پاسے سیدہ زہرا پاک نو بٹھایا ہے، اتے کالی کمبل مبارک پوا کے عرض کیتی اللہم ہؤلاء اہل بیتی، مولا سونیا اے میرے اہل بیت نہیں انہاں نو پاک کر چھڑ جویں پاک کرن دا حق ہوندا ہے۔ نبی سرور اسی طرح نال حضرت عباس دے گھر تشریف لے گئے، عباس پاک نو سجے پاسے بٹھایا ہے، اپنی چاچی پاک نو کھبے پاسے بٹھایا ہے، تے گود دے وچ حضرت ابن عباس نو بٹھایا ہے، تے بٹھا کے عرض کر دینے مولا سونیا اے بھی میرے اہل بیت نے انہاں نو بھی پاک کر دے جویں پاک کرن دا حق ہوندا ہے۔ اے او حضرت عباس پاک دی اولاد وچوں خلیفہ ہارون الرشید ہویا ہے۔ فرمایا زبیدہ دے نال سفر تے آ رہا سی، دریا پار کیتا سو، رستے اتے خدا دا فقیر قلندر حضرت بہلول دانا رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے سن۔ آپ سرکار بچیاں وانگ جویں بال ریتا سٹو گلا ہو جاوے ریتا وچ پیر رکھ رکھ کے اتوں تھپ تھپ کے مکان کھیڈن واسطے بنا لیندے نے، انج کھیڈن والے نکے نکے مکان وچ رکھ کے پیر اتوں تھپ تھپ کے حضرت بہلول بنائی بیٹھے نے۔ آپ سرکار دے کولوں جدوں ہارون الرشید تے گھر والی دا گزر ہویا ہے، آپ نے اعلان فرمایا ہے، فرمایا کوئی ایک سکہ سونے دا دے کے جنت دا مکان لے لو، اعلان فرمایا ہے۔ ہن جناب ہارون سنیاں سنی کیتی ٹرن لگیا، زبیدہ کہن لگی اے ہارون ایک سونے دا سکہ دے آ جائے، ہارون نے کڈیا دے دیتا، انہاں سواری روکی، سواری روک تے اتریاں بی بی پاک حضرت بی بی زبیدہ اتری، اتر کے حضرت بہلول نو سونے دا سکہ دین دیئے، عرض کر دیئے خدا دے ولیہ مینوں جنت دا مکان دے دے، ہاتھ چیڈی کے ساری چھڑی سی، آپ چھڑی دے نال ایک مکان دے آلے دوالے او جڑا ایک بالاڑا کھڈامنا بنایا سی، او دے آلے دوالے انج دائرہ چلایا ہے، لکیر مار دیتی، فرمایا اے زبیدہ اے جنت چ مکان تیرا ہی۔ اے گل سنی تے بی بی ٹرن لگی، او سونے دا سکہ جڑا ہاتھ وچ پھڑیا سی، ہارون وی ویکھدا ہے پیا، زبیدہ خاتون وی ویکھدی پئی ہے، انہاں سونے دا سکہ فقیر نے چلا ماریا دریا دے ڈونگے پانی وچ، ڈونگے پانی وچ سٹ دتا ہے۔ ہارون تریا نال گھر والی رستے وچ کہن لگیا جھلیے میں کیوں نہیں سی گل سنی فقیر دی، تو سونے دا سکہ دیتا ہی ویکھ اس دریا وچ سٹ دیتا ہے، کسے غریب نو دیندی او دا کھانا بن جانا سی، او دی ضرورت پوری ہو جانی سی، ایویں سونے دا سکہ دے کے برباد کیتا ہی۔ اگوں گھر والی کہن لگی اے ہارون تو ادھی دنیا دا بادشاہ ہے، کیا میری وجہ نال ایک سکہ برداشت بھی نہیں ہوندا، کیا میری ایک سکے جتنی قدر بھی نہیں؟ جواب دیتا تے منہ بند، ہارون واپس آ گئے، رات ہو گئی، ہر کوئی سو گیا وے، ہارون پچھلی رات دے پہر بڑبڑاؤں دیاں اٹھے، دوڑ دا آئے، زبیدہ دے کمرے دی کنڈی کھڑکائی، دروازہ کھولیا، جی حضور حکم ہوئے، فرمایا و زبیدہ میں پریشان، دس کی پریشانی ہے؟ کہن لگے آج رات میں خواب بچ ویکھیا وے، میں جنت دی سیر کرنا ہستے گیا ہوں، جس لئے جنت چ داخل ہویا مینوں اجازت مل گئی، میں پھردا ٹردا مکانات ویکھدا، ایک محل دے سامنے آیا جڑا سرخ یاقوت تے سبز زبرجد موتیاں دے نال جدا او جناب فرنٹ جنوں کہہ لیندے او سامنے والا حصہ او جڑیا سی، او دے وچ دروازے اتنے اعلی سونے تے چاندیاں دے دروازے، ایڈا قیمتی تے سونا، او دے اوتے نام لکھیا سی زبیدہ۔ میں اس مکان ال ٹریاں جو میری گھر والی دا مکان ہے، جدوں دروازے وچ آیا اگوں فرشتیاں مینوں دھکا مار ہٹایا، کہن لگے تو کدھر اس مکان وچ جا رہا؟ تیرا مکان نہیں،
اگوں میں آکھیا یار اے میری گھر والی دا مکان ہے مینوں جاون دیو اگوں فرشتے جواب دیندے نے اوے ہارون جا پہلے اپنا جنت وچ مکان تلاش کر جے تو جنتی ہوویں گا پھر تینوں جنتن بی بی بھی مل جاوے گی ورنہ دنیا والا نکاح تیری جنت دے وچ کام نہیں آنا یا اپنا مکان تلاش کر میں ڈھونڈ ڈھونڈ تھکیا ہوں لیکن مینوں جنت وچ مکان نہیں ملیا حتیٰ کہ واپس آیا میں پوچھیا او فرشتیو مینوں ایک گل تے دسو اے زبیدہ نو مکان کیڑی وجہ نال ملیا وے آکھے انہاں جواب دتا اے انہاں نے جڑا ایک سونے دا سکہ بہلول نو دتا سی بہلول نشان مار دتا سی اللہ تعالی جل شانہ نے اس دے بدلے وچ اے والا جنت دا محل عطا فرمایا ہے ہارون بڑبڑاؤں دیاں اٹھیا پریشان ہو کے کہندا ہے زبیدہ میں اپنا مکان نہیں پایا صرف تیرا مکان پایا میں نو دس میں کی کروں کہنے لگیاں جا تم ہی بہلول کولوں خرید لے ہن حضرت ہارون دوڑ دے جناب آ گئے حضرت بہلول دے کولے اوتھے ہی دریا دے کنارے تے خدا دا فقیر بیٹھا ہے کہنے لگیا سونے دے سکیاں دی بھری تھیلی کڈی دنانیر دینار دی جمع ہے انہاں دی بھری ہوئی تھیلی کڈی کڈ کے تے جناب علی رکھ دیتی سونیا میری گھر والی 1 روپیہ دے کے مکان لیا سی میں پوری سونے دے سکیاں دی بھری تھیلی پہ دینا مینوں جنت دا مکان دے دے وہ فرمایا اے ہارون جے مکان دا ان ڈٹھا سودا کریے پھر قیمت ہو روندی ہے جدوں ویکھ کے آئیے پھر قیمت ہو سونے نال نہیں لبدا حضور کیویں ملے گا کی قیمت فرمایا تیرے کو نہیں دتی جانی حضور میں ادھی دنیا دا بادشاہ وا حکم فرماو سارے خزانیاں دے بوئے تواڈے ال کھول دیاں گا فرمایا جاؤ رکھ پراں دے خزانے ساڈے جنت دے مکان دے مقابلے وچ تیری دنیا دی بادشاہی کی ہے پیریں ڈگ پے عرض کر دینے لجپالا مینوں جنت دا مکان دے دے وہ قیمت جیڑی مرضی فرما دے وہ آپ سرکار نے فرمایا اچھا ایڈی منت ترلے پہ پاؤنے قیمت ہے تے تھوڑی لیکن دس دینا وہاں عرض کرن لگیا حضور حکم ہوئے فرمایا تیری پوری بادشاہی بھی لکھ کے دے دے اپنی جان بھی بہلول نو لکھ کے دے دے تیری بادشاہی نال جو کراں میری مرضی تیری جان جسڑے چاواں قتل کر دیواں میری مرضی لکھ کے دے دے پھر جنت دا مکان دے دینا حضرت بہلول جسڑے فرمایا ہارون دی ہوا نکل گئی اسلے پریشان ہو گیا کی کراں کی نہ کراں واپس آیا آن مشورے کرن لگ پیا سنگیاں ساتھیاں نال وزیراں مشیراں نال علماء نال کہندا دسو کی کراں جنت دا مکان لینا ہے فقیر پوری بادشاہی تے جان منگ لئی کی کراں ساری دیہڑی مشورے سندا رہیا ہن علماء کولوں پوچھے او آکھن یہ تو امت مسلمہ کا مسئلہ ہے وہ مجذوب قلندر ہے اس کے ہتھے اگر چڑھ گئی پتہ نہیں وہ کیا حال کریں گے نہیں یہ آپ کو بادشاہی دینا زیب نہیں دیتا یہ آپ کے لیے جائز نہیں بنتا وزیر مشیر آکھن سائیں جن نے 1 روپیے دی ایک سونے دے سکے دی یہ قدر کیتی ہے چلا تے ماریا ہے جے وڈل پوری ادھی دنیا دی بادشاہی بھی دریائے چروڑی کھڑا ہوئے تے آپا کی کر سائیں شام تک مشورے لے لے دماغ تھک گیا سر نو پیڑ جیسے حجرے چ آن زبیدہ خاتون نال ملاقات کیتی تے انج سر سٹیا تے ڈھے پیا آخدا کوئی گل سمجھ نہیں آوندی بھئی مکان جنت والا کیویں لواں فرمایا کی ہویا ہے آکھے وزیر مشیر انج دی گل کردے نے تے فقیر آئے شرط رکھی ہے بھئی جان بھی دے تے بادشاہی بھی دے تے موڑ ایک مکان جنت دا تینوں او ملے گا جملیاں تے غور ہوئے زبیدہ خاتون فرمان لگیاں ہارون اے دسو بھئی اے بادشاہی دی لگام تواڈے ہاتھ چ کنی دیر رہنی اے کنے دن بادشاہی تواڈی ہے
تواڈے تو پہلے کسے ہور دی سی ہن تواڈے کول کنا عرصہ رہنی کو پتا ہے کہن لگے جینی دیر میری حیاتی رہی ود تو ود اونا ہی عرصہ میرے کول رہ سکدی زبیدہ خاتون پوچھن لگی پھر آکے پھر کوئی اور سانبھ لے گا فرمایا ہارون اے دسو بھئی زندگی کہتی ہے بادشاہی تا زندگی تک تے کہتے سال صدیاں رب کو زندگی لکھائی ہے آکھے ہوتے اگلے سال بھی پتہ نہیں اوسی کہ نہ اوسی تے فرمایا پھر ہارون تیری بادشاہی دی میعاد او تا ایک سا بھی یقینی نہیں تے جنت والا تا یقینی ہے وہ تا مستقل ہے وہ دائمی ہے اے عارضی ہے ہارون دھوکھا نہ کھا فقیر جی میں آدھا کر گزر وہ جنت تا لے لے دنیا تا مرن تو بعد ایویں ہی کسی اور لے لینی ہے تے اپنی ہے ہی نہیں فقیر آخدا ہے آدھی جان بھی لکھ کے دے ہو ساکھیا جھلیا ایویں بھی تا ماری جانا ہے جے نہ لکھ کے دیتی فقیر نو تے ایویں موت نہیں ہونی بولو مسلمانوں آنی ہے کہ نہیں آنی موت تے آنی ہے تے چلو اے موت کسے کام تے لال ہے جے میں عارف کھڑی میاں سے فرماؤں دے نے مرنا مرنا ہری کوئی آکھے تے میں بھی آکھاں مرنا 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 ہری کوئی آکھے تے میں بھی آکھاں مرنا او جس مرنے وچ مولا ناراضی اس مرنے نو کی کرنا جس مرنے وچی او مولا ناراضی اس مرنے نو کی کرنا او سجنا ادھر ویکھ بی بی سمجھاؤن لگی اوے ہارون جھلا نہ بن جدوں زندگی دا بھی کوئی پتہ نہیں کتنی ہے بادشاہی بھی زندگی تک یعنی او دا بھی پتہ نہیں کتنی دیر رہنی ہے اس پوری بادشاہی تے زندگی نو اس جنت والے مکان تے قربان کر دے تاکہ جنت والی زندگی تے سکھ والی ہو جاوے ہارون دی عقل کھل گئی دل کھل گیا گل سمجھ آ گئی انہیں فوراً تحریر لکھی آواز مٹھی کرے ہوتا کہ سمجھ آوے انہیں فوراً تحریر لکھی اپنی جان بھی بہلول دے نام چلائی اپنی بادشاہی بھی بہلول دے نام چلائی اپنی بادشاہی نو چھڑیا محل چھڑیا تخت چھڑیا وے اپنا گھوڑا چھڑیا تلوار ننگی لے لئی نال خط لے لیا وہ تحریر لے لئی جڑی لکھی سوئی سی ٹردا ٹردا بہلول دانا کھولے آئے آن کے عرض کرن لگے لجپالا میں بڑا سوچے آئے لیکن آخر فیصلہ کر بیٹھا آکھے کی فیصلہ کی تئی آنکھوں تے تاجدار گولڈا دی زبان سنا دینا ہائے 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 تاجدار گولڈا فرماؤں دینے کوئی زم زم دا پانی ہے زم زم دا پانی جندی آقا دنا لا دے ایویں ویت جانی جانی
سونے بنا لا دے ایویں ویت جانیے او سونیا میں لکھ کے لے آیا اج تو ہارون بھی تواڈا غلام وہ دی بادشاہی بھی ادھی دنیا والی طرح چونگٹھاں دا پاکستان نہیں ادھی دنیا والی ہند تو لے کے یورپ تکل تے یورپ دے کئی علاقے بھی وہ سارے دے سارے ہارون الرشید دی حکومت دے تحت سن خلافت دے تحت سن وہ سونیا ادھی دنیا دی بادشاہی فرمایا میں تیرے نام لکھ دیتی اپنی جان بھی تیرے نام اے تلوار پھڑ باویں ہنے گاٹا لا دے تینوں کوئی پوچھن والا نہیں اے بادشاہی دی تحریر پھڑ باویں اگ لا دے میری طرفوں اجازت ہے لیکن سونیا جنت دا مکان دے دے بہلول مسکرا پہ تحریر پکڑ لے تلوار پکڑ لے تحریر پکڑ لے تلوار نو زمین چ گڈ کے کھڑا چکیتا تحریر پڑھی پڑھن تو بعد او جویں ایک سونے دا سکہ زبیدہ دتا سی او بھی دریا وچ سٹ دتا سی ایویں تحریر کچیاں سیائیاں نال اسلے لکھی جدی سی اینا پھڑی دریا وچ سٹ دتی ہارون کہن لگیا سائی یہ کچی لکھائی ہے تو مٹ گئی کی کیتا نے وہ تانوں بادشاہی دتی ہے تسی وہ بھی دریا وچ روڑ دتی فرمایا ہارون تیرا کی خیال ہے جیڑا جنت دے مکان ونڈدا بیٹھا ہے جدے ایک مکان دے بدلے تیری بادشاہی کافی نہیں سی تے تو جان بھی لکھ کے دیتی ہے اس فقیر نو کوئی تیری بادشاہی دی لوڑ ہے جیڑا جنت دا ایک مکان دے وے تے بدلے چ جان بھی دیتی کھڑا ہے بادشاہی بھی دیتی کھڑا ہے کوئی اس فقیر نو لوڑ ہے تیریاں بادشاہیاں دی اے دنیا دی بادشاہی اے حقیر تے ذلیل بادشاہی اینو لے تے اساں کی کرنا ہے او پروردگار تے سانو دنیا وچ رہن والے مومناں دے دلاں دی بادشاہی تے آخرت دے وچ جنت دیاں بادشاہیاں عطا سانو تیری دنیا دی کی لوڑ ہے او جھلیا تینوں دسنا سی ایک سونے دا سکہ میں دریا وچ سٹیا تے تو آکھیا لے ایڈا سونا قیمتی سی تے فقیر روڑ دیتا ہے تے فقیر دی نظر دے وچ ایک سکہ تے پوری بادشاہی برابر ہے سانو فرق نہیں پاوندا ساڈے واسطے سونا مٹی برابر ہے لیکن تو ایک سکے دا ایڈا قدردان سے تے میں آکھیا ہارون نو سمجھاواں بھئی رب آخرت دے وچ جڑی جنت بنائی ہے وہ تو دنیا دا قدردان تے بن گئی ہیں رب دی جنت دا قدردان کیوں نہیں بندا ایتھے تے قوم دے جناب سپیکراں تے جیسے ہاڑواں وناستے نکل سی جٹ تے اوسڑے سپیکر دے اوتے چنگا جیا کوئی کافر کنجر لایا ہو سی تے جناب او بکواسات کی پیا کردا ہو سی او میں انج جڑا ہے او درس وچ بیٹھا سا تے نال کسے بھائی والے نے انج جناب او چلایا جیسے تے او بھوکی کی جاندا ہوے آکھے جدوں ہوے گا حساب اودوں ویکھ لواں گے او میں اوسڑے مرید نو گلا میں آکھیا اس نو آکھ حرام دے نو کفر پیا کرنا ہے بک نہ مار تے بند کر بھائی مانا جدوں ہوئے گا حساب ادوں ویکھ لیں گے دا کی مطلب ہے کوئی محشر دے وچ رب العالمین جل شانو دی بارگاہ وچ کسے دی اوقات ہے جتھے سید الانبیاء سجدہ ریز ہون کتیا تو کیویں آکھنا جدوں ہوئے گا حساب دیکھ لواں گے یہ جدے کفر بک کے تے قوم دا دل لگیا ہے انہاں کنجراں دے نال گانیاں دے نال انہاں بے غیرتاں دے نال کافراں دے نال قوم نو جیسے وقت ملے گا اسے کوئی فلماں تے بیٹھا ہی کوئی ڈرامیاں تے بیٹھا ہی کوئی خودو کھونڈی دے میچاں تے بیٹھا ہی اور جھلیا اے سارا کچھ تینوں یاد ہے اپنی عیاشی بدماشی کدی آخرت بھی یاد کیتی ہے وہ اے دنیا والا تیار دی مکان سی اینو تے چھڑنا ہی چھڑنا سی
جی میں اج ایک مرحوم ٹر گیا تے او دے ایصال ثواب تے آیا بیٹھا ہے، پتہ نہیں کل اسی مرسیں تے اس ویلے کوئی انج دا ہوسی بھی کہ نہ جڑا ایصال ثواب ہی کر لوے، دعا ہی کر لوے، جڑا حال بندا ہے پیا اس معاشرے دے وچ۔ میں اگے آکھدا ہوننا خبردار جے کسے اج کسے دی میت تے جا کے تسی آکھو گے میں منہ وکھایا وا مت ہی نہ آکھن فلانا آیا نہیں، تے کل جس ویلے تو فوت ہونا ہی نہ تے اس ویلے تیرے جنازے تے تیری میت دے ایصال ثواب واسطے بھی مڑ سارے ایویں ہی بیٹھے ہوسن جڑے منہ وکھاون آئے نے تینوں نیکی دیون کسے نہیں آونا۔ ہو سکتا ہے اج تے کچھ مخلصین آ جاسن، مخلصین آ جاسن، لیکن تیری واری کسی اخلاص والے نہیں ہونا، پھر دنیا دے کتے ہی آون گے جڑے دنیا دی وجہ نال تیرے نال تعلق واسطے تے تیرے پچھلیاں نال تعلق واسطے نبھاون والے آون گے۔ ٹھیک ہے میاں، اللہ دا حکم ڈوڈے دی مکان جنوں آکھ دیو۔ او میرے بھائیو، رب دی جنت ایڈی قیمتی ہے جن دے لین واسطے ادھی دنیا دی بادشاہی بھی کافی نہیں سی تے جان بھی دینی پئی ہے۔ تے رب دے فقیر نے قرآن دی ایک آیت سمجھائی سی، کہتی ایک آیت سمجھائی ہے تے اکھاں کھل گئیاں۔ کیڑی آیت؟ اللہ جل شانہ فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ بے شک اللہ نے خرید فرما لیا ہے مومنہ دیاں جاناں تے اموال نو جنت دے بدلے چ۔ یعنی کی مطلب ہے؟ جے جنت چاہی دیئے نا تے مال تے جان رب دے نا چلا۔ وہ ادھر ویکھو سونیو، زمین دا ایک ٹوٹا کوئی میرے نا چلاندا ہے، میں ماڑا بندہ تے قبضہ کر لینا، یہ دس زمین دے اس ٹوٹے چ کوئی میری مرضی دے خلاف کم کر سکتا ہے؟ بولو بولو۔ یا میرے ارگا ماڑا تواڈے تکڑے کسے نمبردار سردار زمیندار دے نا چلاؤ لاؤ جی اے مکان تیرا، ہن تواڈے مکان چ کوئی پرایا بندہ وڑ کے تے آدھی مرضی دا کم کر سکتا ہے؟ بندہ نہیں ٹپن دیندے، بابے ہوری صحیح کہہ رہے ہیں ایویں۔ کوئی اللہ دے بندے جو دنیا دی عارضی نعمت تیرے نہ لگی ہوئے تے اس نعمت نو دوسرا استعمال نہیں کر سکدا تیری مرضی تو بغیر، تے آپاں ہے بھی ماڑے ہاں، انسان جو ہوئے کمزور ہیں۔ رب قادر مطلق ہے، ان اللہ علی کل شیء قدیر، وہ ہر چیز پر قادر ہے، ساری شے اس کے قبضہ اختیار میں ہے۔ تے جڑا بندہ آدھی جان تے آدھا مال اس مالک دے نا لا دے وے، اس مالک دی مرضی دے خلاف استعمال کر سکتا ہے؟ وہ جے دنیا دی ایک عارضی نعمت تیرے میرے نام لگے تے آپا مرضی تو بغیر انہوں ہلان نہیں دیندے کسے نوں، تے جے مالک دے نامے لگ جاوے تے مڑ مالک دی مرضی دے خلاف بھی استعمال ہو سکتی۔ تے پھر ایک ہی جھوٹا دعویٰ ہویا بھئی یہ تھے محفل 5 منٹ میں بما تے میں آکھا میری جان رب دے نا، میری جان رسول دے نا، تے جے سڑے نکلے باہر تے اس سے جان نو جناب لائی کھڑوتا ہے خسریاں دے مجرے تے، اس سے جان نو لائی کھڑوتا ہے کنجریاں دے گانے تے ڈانس تے، اس سے جان نو لائی کھڑوتا ہے حرام کاری تے زنا کاری تے بدکاری تے شراب نوشی تے، اس سے جان نو لائی کھڑوتا ہے کافر دے نظام، کافر دی تعلیم، کافر دی تہذیب، کافر دی نوکری، ڈگری نہ لے، پیسہ رشوت نہ لے، سفارش نہ لے، منتاں کردہ پھرتا ہے مینوں نوکر رکھ لے، او مینوں نوکر رکھ لے، او کندہ نوکر لگنا ہی، آکھے انگریز دے نظام دا نوکر لگنا ہے، میں آکھا ظالمہ شرم کر، رب محمد عربی دے غلام بننا اس نے پیدا کیتا ہے یا کسے کافر چوہے دے نظام دا غلام؟ کندی نوکری آستے رب پیدا کیتا ہے؟ اس اپنے رسول دی نوکری آستے پیدا کیتا ہے۔ یہ بڑی گل ہوئی، جان رب دے وے، ایمان رب دے وے، رحمت للعالمین ورگا رسول ختم نبوت دے سہرے والا رب دے وے۔ دعویٰ حضور دی نوکری تے غلامی دا ہووے
تے پھر بو انگریز دا ملی کھلوتا ہوئے مینوں آدھا نوکر رکھ لے، یہ جا منافق بھی کو ویکھیا جے؟ کدے نال منافقت ہے، کدے نال مکر ہے، کنوں دھوکا دین ڈیا؟ رب رسول نو کوئی نہیں دھوکا دے سکدا، اپنے آپ نو ہی دے رہے ہیں۔ اور میرے مسلمان بھائیو، اے ہاتھ بنی کھڑا تھا خدا دا نا جے، رب سونے نے اپنے رسول دی اطاعت واسطے پیدا کیتا ہے، کسے کافر چوڑے دے احکام تے اونا دیاں لانتی اسمبلیاں دے احکام دی اتباع نہ کرو۔ کافر ایڈا دھوکا دیتا ہے، ادھر ویخ، کافر نے ایڈا دھوکا دیتا ہے مسلمانوں نو، خدا دی قسم ہے۔ ایک میدان ہے میرا، ایک میدان ہے پہلوان دا، ادھر ویخ، کوئی تواڈے علاقے دا تکڑا پہلوان جڑا کشتی کردا ہوے، وہ جو اٹھ کھڑوے تے آ تے مینوں آکھے، او شاہ جی بڑا توریا پیر تے مولوی، آ میرے نال کشتی کر، ہنے پتہ لگ جانا ہے تو کیڈا ایک وڈا پیر ہے تے کیڈا ایک وڈا مولوی ہے۔ ہن جے میرے وچ ہوے عقل تے میں انہوں آکھاں گا پا تیرا میدان ہو رے، ساڈا میدان ہو رے، انج کر ساڈے میدان چا تے پہلے اے دس بھئی استنجے دے فرض کہتے ہوندے نے۔ پہلوان تو ایڈا تکڑا ہے بھئی دس استنجا کیویں کریدا ہے تے او دے فرض کنے ہوندے نے؟ ایتھے تو وڈے وڈے مولوی آکھدے نے اچھا فرض بھی ہوندے نے، استنجے دے فرض بھی ہوندے نے۔ ہن پہلوان اُری جیڈا ہی پہلوان ہویا نا، نیٹ تے تھلوں بہ جاسی آکسی سائیں یہ تیرا میدان ہے، تینوں ہی پتہ ہے، میرے نال توینی پھڑ لے تے کشتی کر لے، میرا تے یہ میدان ہے۔ اوے اللہ دے بندے، کافر آکھے میری اسمبلی چان تے لڑ، یہ کافر دا اسمبلی والا میدان ہے، ساڈا اے دین والا میدان ہے، علم رسول والا میدان ہے، منبر رسول والا میدان ہے، قوم دی اصلاح والا میدان ہے، قوم نو ہدایت تے راہبری پہنچان والا میدان ہے۔ جس ویلے اسی تخت رسول چھوڑ کے، منبر رسول چھوڑ کے، مصلی رسول چھوڑ کے انگریز دی اسمبلی ال جاواں گے، یہ انگریز دا میدان ہے، وہ کافر کدی بھی سانو نہیں جیتن دے گا۔ تے جے کوئی شیطان خان ورگا جیت بھی گیا تے اتے بوٹ کھڑکاواں والے بیٹھے ہونے نو ناکھنا چل تھلے، تو بیچارہ رلدا پھردا گلیاں وچ میری یہ بھی غلطی تھی، میری وہ بھی غلطی تھی، انی دیا تو سارا ہی غلط ہے، تیرے وچ بندے دے پتراں والا کم ہی کوئی نہیں، تو رسول اللہ دے دین نو مذاق بناون والا ہے، اللہ تعالیٰ نے تینوں انج ذلیل کرنا ہی سی۔ او میرے بھائی، اسمبلی آل جاؤ گے تو آکھن گے بندے گنو، جے اسلام آل آؤ گے تو اسلام بندے نہیں گناؤں دا، قدردان گناؤں دا ہے۔ اقبال فرماتے ہیں یہ ایک ایسا طرز حکومت ہے کہ جس میں بندوں کو گنا کرتے ہیں، تولا نہیں کرتے۔ کی مطلب ہے؟ ایسا لانتی نظام ہے جدے وچ عیاش، بدماش، کتا، کمینہ، بلا، چوڑ، پاگل، مجنون، یازانی، بدکار، شرابی، جو مرضی آوے ووٹ، کافر، سکھ، ہندو، عیسائی، چوڑا جو مرضی آوے ان ووٹ پاون دا حق ہے تے رائے دیون دا حق ہے۔ لہذا اسی بندے گننے نے، بندے کدے حال بہتے نے، وہ پوری دنیا وچ کافر بہتے نے، مسلمان تیسرے تو چوتھا حصہ نے، تے او بھی گمراہ او زیادہ تر نے، تے سیدھے راہ والے تے شریعت ہدایت والے او بہت تھوڑے نے۔ ہن اسی اگر بندے گنن پواں گے نا تے اسی انہاں دے برابر بندے، اسی کہنا ہے بھائی اسی بندے گننے نہیں، وہ ایک پاسے ایک مومن ہوئے، پورے پاسوں پوری دوسرے پاسے پورا دنیا کفر ہوئے، اس ایک مومن دی پیر دی جُتی دے برابر بھی عالم کفر نہیں ہو سکتا۔ اسی قدر ویکھنی ہے، ایک پاسے اللہ دے کلام دی آیت ہوئے،
دوسرے پاسے پورا جہان کفر ہوئے آیت تدور اور بسم اللہ شریف کی بے کے بارے مولا علی فرماتے ہیں انا نکتہ تو تحت البائے اور بسم اللہ دی بے اوتے مولا علی ہے. ذرا سوچ پوری قرآن دی آیت کے دی شان آئی. میرے مسلمان بھائیو کافر کے دھوکے میں مت آنا. سونا جنگل رات اندھیری چھائی بدلی کالی ہے. سونے والو جاگتے رہیو چوروں کی رکھوالی ہے. وہ ہمیں اس میدان میں گھسیٹتے ہیں. سلطان صلاح الدین ایوبی دی فتح دراز کی سی. وہ اپنے دشمن نو اپنی مرضی دے میدان چ لے آوندا سی پھر لڑدا سی تاں بیت المقدس فتح کیتا. ورنہ نور الدین زنگی تو لے کے پیچھے تک حکمائے اسلام ٹلا مار کھڑوتے لیکن بیت المقدس فتح نہیں کر سکے. کیوں؟ انہوں نے میدان چ جا کے لڑدے سن ہار جاندے سن. ایوبی جیسے انہوں نے اپنے میدان چ لے آیا ہے تے جت گیا ہے. وہ سونیاں ساڈا اسلام دی خدمت گزاراں دا حق بندا ہے. اسی لوکاں نو سدیے آکھیے او ساڈے شریعت تے دین دے میدان وچ ایتھے بہو تے پھر گل کران گے. اسی تواڈے ول نہیں آونا. اللہ تبارک و تعالی جل شانہ صدقہ حبیب کریم علیہ الصلاۃ والتسلیم دا سانو پاک محبوب دے دین حق تے چلن دی اور اس دین دی خاطر مر مٹن دی توفیق عطا فرماوے. کیڑا شعر باہو سلطان فرماؤں دے مینوں آپ نے حکم دیتا ہے تے چلو نیکی دا حکم ہے اس واسطے اس نے پورا کر دینا. ساڈا باہو سلطان فرماؤں دے جیوں دے کی جان سار مویاں دی جیوں دے کی جان سار مویاں دی ایتے او جانے جڑا مردہ قبران دے وچی ان نہ پانی پانی قبران دے وچی ان نہ پانی اتھے خرچ لڑی دئی اس گھر دا ایک وچھولا ماں پیو بھائیاں دوجا عذاب قبر دا بخشا جاسی اوہو کامل باہو باہو بخشا جاسی اوہو کامل باہو جیڑا رب اگے سری دھردہ